آج ارس ہے میرے خواجہ لکی دودھوں میڑ ہوئے ہوئے نے سب نے آج جی لگن عقیدت نال سر مالک دے اگے چکائے ہوئے نے اج پوری فضا پر نور لگے بدل رحمت والے چھائے ہوئے نے شاہدار دیکھ بات دی اکھ دے بندن پاک بھی تشریف لے آئے
Ah!